ہر شید قادر قدیر ہے تو، ہر شید قادر قدیر ہے تو، جو چاہے سو کر کے دکھا دینا، پانی اٹھے زمین کھلی آر دینا، تھما باجا سامان ٹھکا دینا، کوئی آگے دا بھوڑا لیر تردہ، تو پیغمبری کر عطا دینا، میں قربان جا تیریاں قدرتا تو، کدی ایو دے چکر چلا دینا، حضرت مریم دی کرنا صفائی بدلے، حضرت عیسیٰ نو بولنا سکھا دینا، بچے جمدے کدی نہیں بول دینے، پر تو ایسے بھی ڈکا دینا، حضرت یوسف تے جدو بہتان لگ دے، انہوں نے اہل دا بندہ بولا دینا، مائی عائشہ تے جدو بہتان لگ دے، او دو آپ شماد تچا دینا، بڑیاں دے توڑ غرور دینا، اکڑ کھانا دی اکڑ گواہ دینا، کرون کافر نو سنے خزانے آدے، تو ویچ زمین دن سا دینا، ابرا کافر بیت اللہ نو ڈھونا، ابابیلہ نو حکم سنا دینا، او چونچہ یوں ککرا گیران دینے، پر تو انہ دے بمب بڑا دینا، اگر ہاتھی نو مار نہ ہوئے مقصد، ان دے سنت کیڑی لڑا دینا، بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت، اپنے قدرت دے منظر بھی کھا دینا، نہ پوچھن تے آوے تے نہ پوچھے، کی سالی ادھا لگا دینا، اگر پوچھن تے آوے تے پل اندر نہ